سیدہ فرما دیا کدے ویلا آئے گا تیرے کوفے دیا گلیاں چک قیدیاں دا قافلہ گزرے گا انہاں پردیسیاں نو پانی پلا دیویں انہاں نو بڑی پیاس لگی ہوئے گی انہاں نو کھانا کھلا دیویں انہاں نو بھوک لگی ہوئے گی اج وڈیری ہو گئی میں اعلان سنیا کو قیدی پہ گزر دینا میں نو سیدہ ہوں دی گلی آدھے آئی میں سارا گھر کھولیا روٹی تے نہ ملی اس سکی روٹی دے ٹکر ملے لے آئی آؤں سیدہ زینب فرما دیا نے اماں انہاں ویلیاں دی کوئی ہور گل سناؤ کہن لگی سیدہ زارہ دی ایک چھوٹی جی بیٹی زینب سی نانو لوریاں دے دی رہی آؤں سیدہ زینب چیخ مار کے رو پئی آؤں مائی کہن لگی بی بی رونی کیوں ہے فرما دیا نے اماں جنہوں لوریاں دے دی رہی ہیں میں اوہی زینب مائی دیا چیخ نکل گئی آؤں رو کے کہن لگی ربا کیڑے دن وخائنی جنہ رسول دیا دھیاں دا کدے لوگاں بازاراں جنانی سی لے آؤ اے ظالمونا نبی دیا بیٹیاں نو بازاراں جی قیدی بنا کے لے آئے نے اے دے نبی دیا شہزادیاں آنے مائی کہن لگی سیدہ ہے تے میں کوفے دیا پر میں کوفی نہیں نبی کریم علیہ السلام اپنے بیٹے ابراہیم نو بائیں زانوں تے بٹھا کے تے انہاں دا منہ پہ چوم دینے تے اچانک امام علی مقام دا بچپن او بھی آ کے نانے دی گود وچ بیٹھ گئے ادھر پتر ہے تے ادھر دوترا ہے ایک باری پتر دا منہ چوم دینے ایک باری دوترے دا منہ چوم دینے مولانا جامی رحمت اللہ علیہ فرما دینے کہ اچانک نگاہ رحمت اٹھی تے حضور نے دیکھا جبریل دروازے چ کھڑے سرکار نے دیکھ کے فرمایا جبریل کدھر آئے ہو عرض کی یا رسول اللہ اللہ پوچھا دے سونیا پتر پیارا ہی کہ دوترا پیارا ہے میرے کریم نے ویکھ کے فرمایا دو میں بڑے پیارے نے دو میں اکھاں دا نور نے دو میں میرے نور نظر نے دو میں میرے ویڑ دی رونق نے دو میں میرے لاڈلے نے تے پیارے نے عرض کی سونیا پھر اللہ فرماندا جڑے تہانوں پیارے او سانوں بھی پیارے انج نہ کریے سونیا ایک پیارا تسی رکھ لو تے ایک سانوں دے دیو سرکار دی اکھاں چ انج اتھرو جی میں تسبیح ٹوٹ جاوے تے تسبیح تے دانے گر دے رو کے ویکھ کے دوواں بل ویکھ کے فرمایا کیڑا دیواں کھڑا دے ماں قولیں دیوالی نے رو کے فرمایا جبریل میرا پتر ہی لے جاؤ فرمایا میرا پتر ہی لے جاؤ میرا گیا میں رواں گا حسین گیا میری زارہ روے گی میں آپ رو لواں گا میرے کلو زارہ رو دی ویکھی نہیں جانی کہلے دل دے بعد نبی کریم دے پتر 24 سال ہو گیا نبی کریم پتر دی لاش چک کے رو دے رہے اے ٹر گئے نے دلدار دلاں دے کہ بدنوں چکے محاراں اجڑی بستی نظری آوے کنڈ دیتی جد یاراں نبی کریم اپنے پتر نو دفن کر کے گھرے آئے امام حسین بچے جبے کھیل دینے سرکار نے اپنے پتر بھی آدھے آئی اج کدے پتر ہوں دا سینے نہ لگ جاؤ فرمایا جا نانے دے سینے لگ جاؤ تیرے تو میں پتر قربان کیتا آئی حسین نے آکے نانے میں جفا مارے آؤ عرض کی تھی نانا رونا تو تے ایک قربان کیتا ہے ویلا آلین دے میں سارے ہی قربان کر دے وہاں عرض کی تھی نانا جی تو سا میرے تو ایک قربان کیتا ہے ویلا آلین دے میں تو ہادے تو سارے ہی قربان کر دے وہاں ابراہیم نے ایک پتر ذبح کرنا سی تے اکھاں تے پٹیاں بن لیاں تے آکھیا ایڈا سونا پتر تڑپ دا ویکھیا نہیں جانا واہ حسین تیرے حوصلے تو صدقے جاواں 18 سال دا اکبر بھی دیتا تے 6 مہینے دا اصغر بھی دیتا لوگو 18 سال جڑے پودے نو پانی دیتا ہوئے نا وہ درخت کٹن نو دل نہیں کردا تے جنہوں 18 سال پالیا ہوئے پتہ نہیں کیڑے حوصلے نال حسین نے اکبر بھی ذبح کرا دیتا اصغر بھی ذبح کرا دیتا یار قاسم بھی دیتا تے عباس بھی دیتا واہ حسین تیرے حوصلے تو میں نے جب پڑھیا کرنا ایک دیوان لگیا اکھاں تے بن لئیاں پٹیاں ایک دیوان لگیا اکھاں تے بن لئیاں پٹیاں تائی ایک دیوان لگیا اکھاں تے بن لئیاں پٹیاں پر کربلا وچی یار نے کربلا وچی
یار نے یاراں تے ڈوراں سٹیاں یاراں تے ڈوراں سٹیاں بھائی کربلا وچ یار نے یاراں تے ڈوراں سٹیاں یا ایتھا النفس المطمئنہ میری ملت دے نوجوانوں پھر کربلا چو وعدے پورے ہو گئے 6 مہینے دے اصغر دے حلقے چ تیر لگے تسی محفل سن کے سنن آئے ہو نا تے اپنے پتران دے ستیاں دے بھی منہ چوم کے آئے ہو اللہ سارے دے نصیب بچ کرے پر تیرے میرے پتر ایڈے لاڈلے تے نہیں جڑے حسین دے لاڈلے سن ساڑھے ایڈے سونے تے نہیں ہو جڑے حسین دے سونے سن پر حسین نے سارے ہی بار دیتے گلاب دے پھول نالو نازک 6 مہینے دا اصغر تے حلقے چ تیر لگی میرے امام نے پورا زور لگا کے جدو حلقے چ تیر کھچیا نا تے تیر دے نالی اصغر دے حلق دیاں رگاں بھی بہر ہو گئی خون دا فوارہ نکلیا تے میرے امام نے سکینہ دا دوپٹہ اصغر دے چہرے تے دے کے تے آپ نو خیمے چ لے کے 7 سال دی بیٹی سکینہ نے دوڑ کے اصغر نو اٹھایا تے کدے اٹھا کے دائیں جاوے تے کدے بائیں جاوے سید زینب فرما دیا سکینہ بیٹی کی فکر نہیں کہنے لگی امی 3 راتاں گزر گئی ہیں پیاس نہ ستا نہیں پانی پی کے آکے سو گیا لوری دینی اٹھ کے روے نہ میرے امام نے اصغر نو پھڑ کے سینے لا کے فرمایا سکینہ تیرا ویر ہن کدی نہیں روے گا فرمایا اصغر پترا میں صبح دی کسے دی قبر نہیں بنا سکیا سب دیاں بوٹیاں بوٹیاں ہو گئی میں جانتا تیری قبر نہ بنا جاؤں پتر دی لاش اٹھا کے گودی بیچتے کربلا دے میدان تپ دی ریت والا گئے لاہور والوں کو غریب تو غریب دا کچھ مر جائے نا کوئی بہتا نہ کوئی آوے تے 4 لوگ جنازے نو کندہ دین تے آئی جان دے کسے غریب تو غریب دا بھی کو مر جائے شام نو سارا محلہ تے پینڈ افسوس کرنا دے حسین دے سارے ٹر گئے جنازے نو کندہ دین والا بھی کوئی نہیں تے حسین نال پتران دا افسوس کرنے والا بھی کوئی نہیں اصغر دی لاش نو کربلا دی تپ دی ریت تے رکھے نا تے میرے امام نے نکی جی قبر کھول دی ان کدی قبر وال ویکھ دینے تے کدی اصغر وال ویکھ دینے تے قبر نو پکار کے فرمان لگے قبرے میں تیرے چا اصغر رکھ کے نہیں چلیا میں حسین اپنا کلیجہ رکھ کے چلیا میرے کلیجہ دا خیال رکھی اصغر اٹھا کے قبر چا رکھے نا تے نیمہ ہو کے تے اصغر دا متھا چم کے فرما دنے بابے دیے جانے قبر چا کلیاں ڈر کے رومی نا میں تیرا بابا حسین پیچھے پیچھے پہ ہونا تفدی رہے تو اصغر دے چہرے تے ڈال کے میری امام نے نکی جی قبر بنائی قبر بنا کے تے اٹھ کے آپ نے اس طرح کر کے جھولی جھاڑ کے تے مدینے والے بیکھیا الفاظ زین العابدین دے تخیل حسین دا فرما دنے ان نلت یا ریح صبا یومن الى ارض الحرم بلغ سلامی روزتن فیہا النبی المحترم فرما دنے ہوائے جے تیرا مدینہ چو گزر ہوئے تے میرے نانے نو میرا سلام آکھیں تے آکھی سونے آوادے پورے ہوگے تو ایک قربان کی تسیہ ویخلا میں تیرے تو ساری قربان کر دیتے ہیں تے آسمان والویخ کے فرما دنے اے ذات کبریات اے ذوالجلال والاکرام ویخلا میں کچھ نہیں ہوں بچا کے رکھیا جڑے سواریاں تے بیٹھ کے آ سکتے سن میں سواریاں تے ٹورے جڑے پیدل آ سکتے سن میں پیدل ٹورے تے آ جڑا گھوڑے چمٹ کے نہیں سی آ سکتا میں گودی چک کے لے آ کے قربان کرا دیتا ہی گرامی قدر حضرات میرے امام جدو ٹورے ٹورے خیمے دے قریب آئے نا تے آپ نے بکھے خیمے دے باہر ایک عجیب شکل دا انسان کھڑا ہے جلال چاہ کے فرمان لگے تو کون ہے تینوں نہیں پتا اندر دھیاں مصطفیٰ دیاں پردہ دار بیٹھیاں تو ساڑھے خیمے دے کل کیوں آیا انہیں عرض کی تھی حضور میں انسان نہیں میں جن میرا نام ظفر جن ہے او جنات جنہاں نے تو ہاڑے نانے کو قرآن سن کے کلمہ پڑھیا تے رب نے سورۃ الجن نازل کی تھی میں ان جنات دی نسل چوہاں فرمائے ظافر کدھر آئے ہیں عرض کردہ سونیا تیرے پتر پیاسے مردے وے کہ جنات دیاں بھی چیخہ نکل گئی ہیں یہ اجازت دے وقت میں نہر فرات نو جا کے پانی نو کندہ لگاما تے پانی دا رخ توڑے خیمے بل موڑ دے ماں پتر تے ٹور کے پر توڑی بیٹی سکینہ تے پانی فیل ہوئی میرے امام نے پڑھ کے ظافر نو سینے لا کے ارشاد فرمایا جڑا کلمہ پڑھ کے تو کلمہ پڑھ کے طاقتہ لیا نا اس نبی دے موڑے تے میں کھیڑ دا رہا
فرمایا تو تے پانی نو کندھا لگان دی گل کرنا نا، میں خیمے دے باہر کھلو کے پانی نو انگلی دا اشارہ کرانا تے پانی اپنی ہاتھاں توڑ کے حسین دے خیمے دے وچوں گزر کے جاوے۔ ظافر جن نے ہاتھ جوڑ کے عرض کی تھی لاجپالا طاقتاں انیاں تے پتر پیاسا ہی مروا لینی۔ فرمایا میں مدینہ تو کربلا کوئی پانی پینا ہے، پانی پینا ہوندہ تے مدینہ تھوڑا سی۔ انہیں ہاتھ جوڑ کے عرض کی تھی پھر سونے جاندہ جاندہ نبی دی امت نو دس جا پھر کربلا کی لینا آیا سے۔ امام علی مقام نے اس ویلے پکڑ کے ظافر نو سینے نہ لگایا، سینے لگا کے فرمان لگے جو کچھ ہندہ ہون دے پرواہ نہیں اپنے آپ دی، جو کچھ ہندہ ہون دے پرواہ نہیں اپنے آپ دی، میں رواں یا نہ رواں گل رے رسول پاک دی، میں رواں یا نہ رواں گل رے رسول پاک دی۔ اور قاسم و عباس دے کے دین سید ہارے آؤ، آکھیا تیرا دیتا تینو دیتا تیرے اتوبہ۔ اللہ نے فرمایا ان اللہ یأمرکم ان تؤدوا الامانۃ الی اہلھا، اللہ فرماندا اللہ تانوں حکم دیندا جدی امانت ہوے انہوں دے دیا کرو۔ تے کربلا دے میدان چ کھلو کے آکھیا اکبر تیری امانت سی تینوں ہی دیتا، اصغر تیری امانت سی تینوں دیتا، قاسم تیری امانت سی تینوں دیتا، عباس تیری امانت سی تینوں ہی دیتا، تیرا دیتا تینوں دیتا تیرے اتویں واریا۔ گرامی قدر امام علی مقام نے سب و کچھ صبر دا امام، علماء تشریف فرمانے اللہ قرآن فرماندہ انما یوفی الصابرون اجرہم بغیر حساب، اللہ فرماندہ جڑا صبر کرے انہوں میں بغیر حساب اجر دے مانگا۔ بھائی میں دوبارہ کہنے لگا جڑا صبر کرے اللہ انہوں بغیر حساب اجر دے گا۔ اچھا جڑا صبر کر جے انہوں تے رب بغیر حساب اجر دے گا، تو جڑا صبر ہی بے حساب کر جاوے وہ دے اجر دیاں گنتیاں کون کرے ہو جڑا صبر ہی بغیر حساب کر جاوے۔ ایسا صبر بے شک صابرین دے امام نے گرامی قدر حضرات ایسا صبر کمایا قیامت تک انسانیت حسین کو صبر سکھے گی۔ امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ نے کربلا دے میدان سب کچھ قربان کیتا، اپنی جان بھی اللہ دے سپرد کیتی، تے آخری ویلے سجدہ کیتا تے آکھیا سبحان ربی العالی۔ اس ویلے فرشتے نے پتہ لگیا کہ انی اعلم ما لا تعلمون دا مطلب کی سی۔ فرشتے آکھیا سی وَنَحْنُ نُسَبِّحُ بِحَمْدِكَ وَنُقَدِّسُ لَكَ، فرشتے آکھیا سی یا اللہ اسی تھوڑے ہیں تیری عبادت کرنو، انسان کیوں بنا لگے؟ انسان نہ بنا، اسی بڑے ہیں من یفسد فیہا ویسفک الدماء، ایک خون ریزیت فساد کرے گا تے اسی تسبیحاں پڑھاں گے۔ فرشتے نے اپنے سجدے تے مانسی، پر جدو کربلا دے میدان چ پتر کو ہا کے تے حسین نے تلوار دے سائے تھلے سجدہ کر کے آکھیا نا سبحان ربی العالی، فرشتے نے اس دن پتہ لگیا کہ جنت دے باغاں چ بیٹھ کے سجدے کرنا ہو رہے تے کربلا دی تپدی رہے تے سجدہ کرنا ہو رہے۔ حسین دے ایک سجدے نے فرشتیاں دے سجدیاں دا مان توڑ کے رکھ دیتا تے انسانیت دا سر بلند کر دیتا۔ گرامی قدر حضرات ہن بس میں ایک دو بات تانوں سنانی ہے اس کربلا دی جڑی کربلا امام حسین دے بعد حسین دی بہن زینب نے ویکھی۔ آکھو گے سبحان اللہ۔ جڑے واقعے کربلا تے 10 محرم تو بعد دے واقعات دن گزر رہے نے، میرا دل کردا میں تانوں انہاں دناں دی داستان سنا دیواں۔ ساڈے کول کربلا دے 2 چشمدید گواہ نے، ایک کو تاریخی سانحہ نہیں ہے کہ آکھیا جی جاوے جی تاریخ معتبر نہیں، ساڈے کول 2 چشمدید گواہ نے واقعہ کربلا دے، ایک سیدہ زینب ایک زین العابدین، 2 چشمدید گواہ نے ساڈے کول۔ امام
زین العابدین فرماتے نے ساڈا قافلہ مدینے تے ٹریا تے مکے گیا تے مکے تو اسی کربلا گئے قربانیاں دے کے قیدی بن کے اسی کوفہ گئے ابن زیاد دربار جو ہو کے اسی دمشق اور ملک شام یزید دے قید خانے تک گئے اتھو قید ہو کے تے اسی واپس کربلا تو مڑ مدینے آئے فرماتے نے مدینے تو لے کے مڑ مدینے آمن تک 6 مہینے لگے انہیاں قربانیاں تے سفر دیاں صعوبتاں دے برداشت باوجود آپ فرماتے نے انہاں پورے 6 مہینے دے اندر میں اپنی پھپھو زینب دا ایک تہجد دی نماز دا سجدہ بھی چھٹدا نہیں ویکھیا ایک باری سبحان اللہ کیا سبحان اللہ میں نو آ کے تے بڑے بڑے فلسفی تے بڑے بڑے علماء تے بڑے بڑے ثناخان صحافی میں نو روزانہ پوچھتے ہیں آسی صاحب فلسفہ شہادت کربلا کی گئے تے میں کہنا آئی فلسفہ شہادت کربلا کہ ویر نے سارا کچھ قربان کر کے تلوار دے سائے تھلے سجدہ کیتا تے جدو بہن دی بھائی دی لاش تے گھوڑے پہ دوڑ دے سننا او دو بہن اثر دی نماز پہ پڑھ دی سی او دو بہن خیمے چ بیٹھ کے اثر دی نماز پہ پڑھ دی سی اور جتھے عورتاں وین کر دیا نے نا انہاں موقع تے زینب سجدے پہ کر دی سی اوتھے زینب سجدے کر دی جتھے عورتاں وین کر دیا تے لکھاں سلام نے نا حسین دے آخری سجدے نو تے لکھاں سلام نے زینب دے سجدے آنے انہیں نیزے دی نوک تے چڑھ کے قرآن پڑھ کے دسیا کہ میرے ورگا ویر کوئی نہیں تے انہیں نمازاں ویر دی لاش کو کھلو کے پڑھ کے دسیا میرے جی بھی ہمشیر کوئی نہیں انہیں دسیا میں علی دا پتران تے انہیں دسیا میں زہرہ دی دہیاں گرامی قدر حضرات دو میں کردار کربلا دے بڑے اہم نے مدینے تو لے کے کربلا تک امام حسین سن پر کربلا تو لے کے مدینے تک زینب حسین سن اس بہن نے او کردار ادا کیتا جڑی شریکت الحسین ہے او جڑی ماں چ بھی حسین دی شریک ہے باپ وچ بھی حسین دی شریک ہے نانے وچ بھی حسین دی شریک ہے محمد دی زبان دے چوسے لینچ بھی محمد حسین دی شریک ہے وہ جڑی دکھاں وچ بھی حسین دی شریک ہے تے سکھاں وچ بھی حسین دی شریک آئے وہ جڑی شریکت الحسین سی انہیں دکھ بھی ویر دے نال ویکھے تے ویر دے نال کربلا دا میدان بھی ویکھیا تے بعد وچ حسین دی تلوار پھڑ کے حسین بن گئی راکھی بھی حسین نے پھر لاشاں دی کیتی میری ملت نوجوانوں واقع کربلا دے بعد جدو امام علی مقام دی لاش تے گھوڑے پہ دوڑ دے سن خیمیاں نو یزیدیاں نے اگاں لگائیاں مال غنیمت سمجھ کے مال لٹیا معاذ اللہ آج کئی کہندے نہیں جی انہاں مال نہیں لٹیا تے میں ممبر تے بیٹھ کے بس اینا جملہ کہاں گا چور چوری کر کے کدو مند ہے حضرت چور چوری کر کے کدو مند ہے یزید حواری کہندے نہیں لٹیا میں کہاں گا بس چور چوری کر کے کدو مند ہے یزیدیاں نے امام حسین دے خیمے نو اگاں لگا دیتیاں سیدہ سکینہ پیا روندیاں سن ایک یزیدی لانتی گزردہ سیدہ سکینہ دے کنہ دیاں بالیاں کھو کے لے گئے تے خون دا فوارہ نکلا ہے سکینہ دوڑ کے خیمے چ گئی تے ویکھیا سیدہ زینب پھپھو سجدے پہ کر دی تے نماز اثر بھی پڑھ دی ادھر دیکھیا تے عورت پانی دا پیالہ پیش کر کے کہنے لگی سیدو میرا پانی قبول کرو پانی وال ویکھ کے فرما دیا جدا حسین ورگا ویر پیاسا دنیا تو ٹر جائے اس بہن کو پانی تو نہیں نہ پیتا جاندہ عورت کہنے لگی سیدہ میں کوئی بیگانی نہیں میں کربلا دے پہلے شہید حضرت حور دی بیویاں خون دے کے کربلا چے حصہ پا گیا سیدو میرا پانی قبول کرو میرا کربلا چے حصہ پہ جائے سیدہ زینب پانی پکڑیا خیال آیا میرے حسین دا پتر زین العابدین جو 3 دن گزرے بخار نال بے ہوش ہے ان پانی نہ پلا کے آواں خیمے جا کے تے چمڑے دے بستر تے امام زین العابدین لیٹے سر اٹھا کے گودی چلا کے متھا چوم کے فرما دیے اٹھ تو یتیم ہو گیا ہے اٹھ نبی دیاں دھیاں دا وارث بن امام زین العابدین کو بخار دی شدت نہ اکھیاں نہیں کھل دیاں تے رو کے فرما لگے پردیسیاں نہ پیار کرنے والے کون ہیں فرمایا آنکھاں کھول تیری پھپھو زینب آئی پانی دا پیالہ لبا نہ لگایا سیدنا زین العابدین نے پیالہ ہٹا کے آکھیا پھپھو جی تو سب پیتا کہ نہیں فرما دیا تو چھوٹا ہے نا پہلے تو پی لائے وہ بہنہ والے ہو تو دھیاں والے ہو امام زین العابدین نے ہٹا کے آکھیا پھپھو جی جو چھوٹیاں ہی پینا ہے تو پھر پہلے میری سکینہ نو نہیں پلا دیں دے ویکھو کیسے صابرین دے امام نے 3 دن دے ترہائے سیدتے ہوئیاں سب دیاں خشک زبانہ پر پھر بھی ود جانا دیتیاں انہاں غازیاں شیر جوانا پیاس اتنی ہے پانی لب نہ لگایا پر ہٹا کے فرمایا پہلے سکینہ نو پلا دیو
سیدہ زینب پانی دا پیالہ لے کے سکینہ دے قریب آئیوں، پیالہ لبن لگا کے فرمان لگی علی سکینہ پانی پی لے۔ سیدہ سکینہ نے پیالہ ڈھا کے فرمایا پپو جان پہلے میرے ویر زین العابدین نو پلا دیو۔ فرما دیا میں پانی لے کے گئی سا، وہ کہندا پہلے چھوٹے پین گے پھر بڑے پین گے۔ سیدہ سکینہ پانی دا پیالہ پکڑی آؤ، کربلا دے میدان والے دوڑ پئی۔ سیدہ زینب فرما دیا نہیں سکینہ نہیں دیا کتھے چلی ہے، مڑ کے کہن لگی پھپھی اماں یہ پہلے چھوٹیاں ہی پینا ہے، میں اپنے چھوٹے ویر اصغر نو پانی پلانے چلی آؤں، انہوں بابا نے آتے دفن کیتا ہے۔ سیدہ سکینہ نو دوڑ دیا ٹھوکر لگی، پانی دا پیالہ ریت ڈل گیا، کربلاؤں دی تب دی ریت پانی پی گئی، میرے حسین دی سکینہ مڑ پیاسی رہ گئی۔ میاں صاحب فرما دینے اے بے طاقت ہندیاں انہاں زور نہیں لایا، او بیٹھے آئے من رضائی دنیا یتو پیاسے ڈر گئے، اے دین دنی دے سوائی۔ سیدہ سکینہ نے اٹھا کے سیدہ زینب خیمے چلے آیا، تھپکی لے کے سلایا، فرما دیا شالا مسافر کوئی نہ تھی ویتے ککھ جنا تھی بارے ہو، تاڑی مار اڑانا باہو اسی آپ پہ اڈن ہارے ہو۔ نوجوانوں الغرض جدو قیدیاں نو قیدی بنا کے نا مصطفیٰ دیاں نو قیدن بنا کے تے میدان کربلا تو کوفے والے چلے نا، تے امام علی مقام امام زین العابدین دے ہاتھاں چا ہاتھ کڑیاں تے پیراں چا بیڑیاں پہنا کے ٹریا۔ نوجوانوں ٹر دے جا رہے تھے، کوفے دا بازار آیا، او کوفے دا بازار جتھو کدے سیدہ زینب شہزادی بن کے اپنے بابا مولا علی نال گزری سی، آج اس کوفے دے بازار چو اپنے بھائی حسین نال قیدن بن کے گزری نا، تے لوگ کوٹھیں تے چڑھ کے بکھرے، کیونکہ یزید نے اعلان کرایا کہ تماشا دیکھو۔ انہیں نہیں دسیا کہ رسول اللہ دیاں دیاں نے، انہیں نہیں دسیا کہ خانواد رسول ہے، انہیں آکھیا میری حکومت دے باغی آ رہے نے، لوگوں ویکھو میں اپنے باغیاں نال کی سلوک کرنا۔ لوگ کوٹھیں تے چڑھ گئے، سیدہ سکینہ پردہ دار مصطفیٰ دی بیٹی گردن جھکا کے اونٹ تے بیٹھ کے گزر رہی ہیں، اچانک ایک گھر وچوں ایک مائی بڈیری نکلی، اودی تلی دے اوتے دو روٹی دے سکے ٹکر نے لے آ کے ٹکر سیدہ زینب نو پیش کر کے کہنے لگی بیٹی تو قیدن لگنی ہے، مسافرہ لگنی ہے، پردیسن لگنی ہے، تے بھکھی بھی پہ لگنی ہے، بیٹی یہ روٹی کھا رہے اے او زینب ہے جڑی بہن تے حسن حسین دیئے اور دوتری تے مصطفیٰ دیئے، بیٹی علی تے زہرا دیئے تے پیوی عبداللہ بن جعفر دیئے۔ وہ عبداللہ بن جعفر جڑا مدینہ دا سب تو امیر تاجر ہے، اور جڑی آپ اتنی امیر خاتون سی کہ جدے ویڑے دے بار ہر ویلے مگتیاں دیا کتاراں لگیاں رہدیاں سن، جڑی اتنی سخیہ سی کہ امام حسین ورگے سخی نے ایک دن آ کے آکھیا تھوڑا مال جوڑ کے بچیاں لی بھی رکھ لے، تے متھا چوم کے فرما دیاں ویرا مینوں انج لگدا رب مینوں دیندا ہی ونڈن واسطے وے۔ اور جڑی آپ ایڈی بڑی سخیہ سی انہیں جدو بازار وچ اس طرح کر کے مائی نے سکی روٹی دے دو ٹکر دیتے نا، تے سیدہ زینب ہاتھ پیچھے کر کے فرما لگیاں اماں اسی منگن والے نہیں اسی ونڈن والے ہاں۔ مائی بڑی حیرت نہ بیٹھ کے کہنے لگی بیٹی تو کون ہے؟ سیدہ زینب رو کے فرما دیا اماں جڑے ساڑھے برگے قیدی تے پردیسی دکھی ہونا انہوں کو انہوں دیاں برادریاں نہیں پوچھی دیاں۔ مائی کہنے لگی میں تینوں ایویں نہیں پوچھ دی بیٹی، میں نے تیری آواز سن کے تے سیدہ زہرا دی خوشبو آئی ہے، آج انہیں مہینیاں دے بعد پردیساں چ ماں دا نہ سنیا۔ سیدہ زینب تڑپ کے فرما دیا اماں تو مدینے والی فاطمہ نو کیویں جاننی ہے؟ مائی کہنے لگی بیٹی جدو میں جوان سا مدینے وسدی رہی ہوں، میں سیدہ زہرا دے برتن دھوندی رہی ہوں، ایک دن میں سیدہ زہرا دے برتن بھی دھوندی ساؤں، سیدہ فرما دیا نہیں بی بی کتھوں دی رہن والی ہے؟ میں عرض کی تھی سیدہ میں کوفے دی رہن والی ہوں، کوفے دا نام سن کے سیدہ بڑی دیر رو دیاں رہی ہوں۔ میں عرض کی تھی سیدہ رو دیاں کیوں؟ فرما دیا نے بی بی روز دیاں گلاں نے ایک میرا کام کر دے ہوئی۔ میں عرض کی تھی سیدہ حکم ہو گئے، سیدہ فرما دیا کدے ویلا آئے گا تیرے کوفے دیاں گلیاں چک قیدیاں دا قافلہ گزرے گا، انہاں پردیسیاں نو پانی پلا دیویں، انہاں نو بڑی پیاس لگی ہوئے گی، انہاں نو کھانا کھلا دیویں، انہاں نو بھوک لگی ہوئے گی،
اج وڈیری ہو گئی میں اعلان سنیا کوئی قیدی پہ گزر دینا مینوں سیدہ ہوں دی گلی یاد آئی میں سارا گھر کھولیا روٹی تے نہ ملی اے سکی روٹی دے ٹکر ملے لے آئی ہوں سیدہ زینب فرماندیاں نے اماں انہاں ویلیاں دی کوئی ہور گل سناؤ کہن لگی سیدہ زہرا دی ایک چھوٹی جی بیٹی زینب سی نانو لوریاں دیندی رہی ہوں سیدہ زینب چیخ مار کے رو پئی ہوں مائی کہن لگی بی بی غنی کیوں ہے فرماندیاں نے اماں جنہوں لوریاں دیندی رہی ہیں میں اوہی زینب مائی دیاں چیخ نکل گئی ہوں رو کے کہن لگی ربا کیڑے دن وخائنی جنہ رسول دیاں دھیاں دا کدے لوگاں بازاراں جنانی سی لے آؤ اے ظالمونا نبی دیاں بیٹیاں نو بازاراں جی قیدی بنا کے لے آئے نے اے دے نبی دیاں شہزادیاں آنے مائی کہن لگی سیدہ ہے تے میں کوفے دیاں پر میں کوفی نہیں میں تے تیری ماں دی نوکرانی آؤں سیدہ جے کوفے والے ظلم کیتا ہے انہاں لی پر دعا کرے آجے پر میرے لی دعا کر جاؤ سیدہ نے جھولی پھیلاؤں لئی عرض کر دیا نیلی چھت والے آؤ اس مائی نے پردیسہ جو سانوں ہی اپنا پرونا بنایا ہے جدو معاشر دا میدان آوے انہوں ساڑھا پرونا سمجھ کے معاف کر دے میں مائی نے چیخ ہماری سیدہ دے قدمہ جڑی کیوں دی روح پرواد کر گئی نیازاں فرما دے میں اے ملک جنہ تھی اے شرما کرے دے کہ رب کرے آئے بڑے آیا اے قیدی بن کے شام نو چلی آؤں او علی دیاں جائیاں قافلہ کتھو کتھو گزریا تے کی انہاں دے نال بیٹی اے یا زینب جاندی یا زین العابدین تے یا انہاں دا خدا جاندا ہے واقعات بڑے نے آؤ آخری گل کرا یزید دے دربار وچ جدو قافلہ پہنچیا نا تے امام زین العابدین نو ہتھ کڑیا تے بیڑیاں پہنا کے یزید دے دربار وچ پیش کیتا گیا امام حسین دا سر تھال وچ رکھ کے یزید دے سامنے پیش کیتا گیا یزید دے ہاتھ وچ اس ویلے ایک سوٹی تے چھڑی سی انہیں چھڑی امام حسین دے ہونٹاں تے ماری حضور ایک صحابی بیٹھے سن تڑپ کے فرمان لگے لانتیا نہ مارو نہ ہونٹنوں میں نبی نے چوم دیا ویکھے آئی کہنے لگا تو صحابی نہ ہوں تو میں تیرے ٹکڑے کر دیندہ فرمایا صحابی دا عدب کرنا ہے تو دا کر دے نہیں جڑا محمد دی زبان دے چوس سے لے کے پلے آئے امام زین العابدین یزید ویکھ کے کہنے لگا تسی ہار گئے تے اسی جت گئے فرمایا کی میں کہنے لگا تیرے باپ دا سر تھال جتے میں تخت تے بیٹھا تے میرے سر دے ہوتے تاج اور ویکھ میرے نکارے تے ڈھول پہ فتح دے بج دینی تسی ہار گئے سی جت گئے امام زین العابدین نے خاموشی اختیار کی تھی دمشق دی جامع مسجد جمعہ دی اذان دی آواز آئی اشہد ان محمد رسول اللہ امام زین العابدین فرمان لگے اذان دین والے تو نہ محمد دی قسم تھے چپ کر جا وہ چپ کیتا تے آپ یزید نو فرمان لگے اے اذان ہے جو تیرے نانے دنا ہے کہ میرے نانے دنا ہے یزید تو گل نہ بنی تے کہنے لگا نانا تے تو ہاڑا ہی ہے فرمایا پھر تو ہار گیا تے اسی جت گیا کہنے لگا کیوں فرمایا لانتیا میرا باپ کو تیرے تخت لی لڑے آئے جڑے تخت تو ناز کرنا ہے فرمایا جڑا محمد دے موڑیاں تے بیجو نا تیرے تخت تے بیٹھ کے کی کرنا ہے فرمایا میرا بابا تے کسے پتھر نو ٹھوکر مارے تخت بنا دے وے کہنے لگا پھر لڑیا کیوں فرمایا تو چاندہ سے ساڑھے نانے دی اذان بند ہو جائے تے نماز بند ہو جائے اسلام بند ہو جائے دروازہ اسلام دا بند ہو جائے میرا بابا چاہتا سی میرے نانے دی اذان ہوندی رہے ہار دی اونے جنہ دا نسب العین ہار جائے تے جت دے اونے جنہ دا نسب العین جت جائے فرما تو چاہتا سا تیرا اذان بند کر دیتی جائے پر او ویکھ تیرے ڈھول تے کل بند ہو جانے ہیں ساڑھے نانے دی اذان اج بھی ہوندی ہے ساڑھے نانے دی اذان کل بھی ہونی ہے تے قیام تک ساڑھے نانے دی اذان ہوندی رہے گی تے جب تک مسجد مینار چو اذان دی آواز ہوندی رہے گی تو ہارے ہی رہے گا تے حسین جتے ہی رہے گا جڑی فجر دی اذان ہونی ہے نا یہ اذان دس رہی ہے کہ یزید ہار گیا کہ حسین جت گیا کیونکہ یزید دا نسب العین ہار گیا حسین دا نسب العین جت گیا کرتی ہے پیش آج بھی شہادت حسین کی آزادی حیات کا یہ سرمدی اصول چڑھ جائے کٹ کے سر تیرا نیزے کی نوک پر لیکن یزیدیوں کی اطاعت نہ کر قبول گرامی قدر حضرات آج پیغام حسین ایک اندنے باپ دی شان تے ایک گل سنا دیو
ایک ہی گل سنا دینا ختم شریف انہوں دے والد گرامی دا کونین دے والی صلی اللہ علیہ وسلم دے غلاموں میرے نبی نے فرمایا جڑا غلام میرا صبح اٹھ کے اپنے باپ دا چہرہ ویکھ کے مسکرا دے وے یہ نہیں فرمایا کہ جڑا ابو دا حال پوچھے ابو دی جیب وچ روزانہ صبح تو لے کے شام تک دا خرچہ ڈالے نہیں بس اتنا کرے کہ اپنے باپ دا چہرہ ویکھ کے مسکرا دے وے اج دے نوجوان وانگو نہیں جڑا باپ نو ویکھے نا تے او دے متھے تیوڑی تے وٹ پہ جاندا ہے ادھی رات ویلے پتر گھر آوے تے ابو پوچھے کتھوں آیا ہے تے پتر انج گھوری پا کے باپ وال ویکھدا کہ باپ بیچارہ اگلی رات پوچھدا ہی نہیں کتھوں آیا ہے اس پتر دی گل نہیں ہو رہی اس با ادب بیٹے دی بات ہو رہی ہے جڑا صبح اٹھے تے ابو دے سامنے آوے تے ابو دا چہرہ ویکھے تے انہوں اتنی خوشی ہوئے کہ مسکرا دے وے میرے آقا نے فرمایا کہ اللہ اس نوجوان دے نامہ اعمال چ ایک قبول حاجت 2 عمریاں دا ثواب لکھ دیندا ہے الحمدللہ اس سال میں حج کر کے آیا ہوں لکھاں حاجی حج کر کے آئے جاؤ جا کے پاکستان دے ہر حاجی نو مل کے پوچھ لو مینوں بھی جیب کھول کے دیکھ لو کہ اسی صاحب تہاڈی جیب چ کوئی سرٹیفکیٹ کو سند کو گارنٹی کارڈ ہے جڑا آن لگے سعودی عرب والے دتا ہوئے کہ لو حاجی صاحب تسی بڑی گرمی چ حج کر کے چلے ہو لکھاں روپے لگا کے آئے ہو اتھے لکھاں کروڑاں حاجی گئے سینکڑیاں دی تعداد وچ شہید ہو گئے گرمی تے حبس دی وجہ تو ساں بے شمار حاجیاں نو مردہ دیکھیا کسے حاجی کو کوئی گارنٹی کارڈ نہیں کہ سعودی عرب والے دیتا ہوئے کہ حاجی صاحب ایسا گارنٹی کارڈ ہے تو سب بڑی محنت کی تھی تو حج قبول ہو گیا کوئی گارنٹی نہیں کوئی کارڈ نہیں کوئی سرٹیفکیٹ نہیں حج کر آئے قبول ہے کہ نہیں انہوں پتہ ہے اللہ سب دے قبول کرے پر میرے نبی نے فرمایا کعبے گیا حج کر کے ہمیں گارنٹی کوئی نہیں قبول ہے کہ نہیں پر فرمایا سویرے اٹھ کے ابو دا چہرہ ویکھ کے مسکرا دے رب قبول حج دا ثواب عطا کر دے گا ادھروں آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 2 واری ویکھے میرے آقا فرمایا 2 حجاں دا ثواب ادھروں آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 3 واری ویکھے فرمایا نو 3 حجاں دا ثواب باروں آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 4 واری ویکھے میری سرکار نے ہاتھ اشارہ کر کے فرمایا کیڑی 3 تے 4 دی گنتی چ پا گئے ہو میرے رب دے گھر کوئی گھاٹا ہے فرمایا روز ابو نو 100 واری ویکھیا کر رب 100 حج دے ثواب عطا کر دے گا تیرا کعبہ قبلہ حج تیرے بیڑے دے اندر ہے اپنے ابو دا احترام کرو تہانوں نہیں پتا تہاڈی ماں نے تہاڈے واسطے کنیاں زندگی دی راتاں جاگ کے گزاریاں نے تیرا باپ او جنہیں تھاری جوانی تیرے واسطے پردیساں چ گزار دیتی او سعودی عرب دی گرمی وچ جڑا 15ویں منزل تے جا کے بابا دہاڑی لگاندے نا او گیا دہاڑی گرمی چ اس واسطے لگاندے کہ پاکستان وچ جڑا میرا پتر میٹرک دے پیپر پیا دیندے نا وہ اے سی والے کمرے چ بیٹھ کے پڑھے میرے پتر نو کدھر گرمی نہ لگی میری ملت دے نوجوانوں اے باپ یہ جنہیں تیرے واسطے اپنی ساری جوانی برباد کر چھوڑی پتر جدو وڈے ہو کے پوچھ دے نا ابو تساں ساڈے لئی کیتا کی ہے اس ویلے باپ نو ہارٹ اٹیک ہو جاندا ہے کیونکہ وہ دا کلیجہ پھٹ جاندا ہے کہ تیرے واسطے تے چلیا میں اپنی جوانی برباد کر دیتی تے تو پوچھنا میرے لئی کیتا کیجئے اپنے باپ دی قدر کرو صبح اٹھ کے باپ دا ہاتھ تے امی دے قدم چمیا کر میں ممبر رسول تے بیٹھ کے کہنا جا زمانے چ اس دن تیری کنڈ کوئی نہ لا سکے گا سویرے اٹھ کے روزانہ اپنے باپ دے ہاتھ چمیا کرو اپنی ماں دے قدماں دے تلیاں نو بوسا دیا کرو زمانے چ کنڈ کوئی نہ لگا سکے گا صبح گھروں نکل دیو نہ کولو دعاواں لے کے نکلیا کرو باپ دی قدر پوچھنی آ تے جا کسے یتیم کولو پوچھ باپ کی ہوندا ہے بچہ اپنے باپ دی انگلی پکڑ کے بازار چ گزر جائے نا تو بچے نو انج لگدا جویں سارے بازار دے کھلونے میرے نے کیونکہ میرا ابو میرے نال ہے میں جڑے کھلونے تے ہاتھ رکھیا میرے باپ نے وہی لے دینا ہے وہ باپ سر تے ہوئے تے بچہ دنیا دا سب تو امیر انسان ہوندا ہے باپ سر تے ہوئے تے باپ ٹر جائے تے انج لگدا ہے آسمان تو علاوہ سر تے سایہ کوئی نہیں رہا کوئی سایہ نہیں جے بچدا اپنے اپنے باپ دی عزت احترام کرو میرے کریم نے فرمایا باپ کھڑا ہوئے تے باپ دے سامنے بیٹھو نا باپ ٹردا ہوئے تے اپنے باپ دے اگے اگے نہ ٹری تیرے باپ نو کدھر تیرا پیچھے ہی نہ ہو جاوے کدھر بے ادبی نہ ہو جائے فرمایا اپنے باپ دا نام لے کے نہ کدے پکاریو باپ دی عظمت دے حوالے نہ میں گفتگو کیتی تے کئی گھنٹے میں نو درکار ہیں بس 100 ہاتھ رسا تے گھنڈ سیرے تے کروڑا باتاں دی کوئی بات ہے اگر تو چاہنا ہے تینوں کو دنیا تے آخرت دا مرتبہ تے مقام مل جائے میں ممبر رسول تے بیٹھا میں اپنی خطابت 24 سال میں دنیا پھر کے ویکھ لئی میں کسے بھی مرتبے والے مقام والے بندے نو کلیاں بٹھا کے جدو بھی پوچھے نا پامیں کوئی عالم دین ہوئے پیر ہوئے ناتخاں ہوئے
وزیر ہوئے، فیکٹری آنر ہوئے، کوئی دنیا دا امیر ترین کوئی بھی میں مرتبے والا مقام والا بندہ ویکھیا نا، میں نے کلیاں کر کے پوچھا ہے مقام کتھوں لے آئی؟ تو انہیں میں نے ایک جملہ ضرور بولیا ہے، انہیں آکھیا میرے ماپیاں دی دعا ہے، تو یا انہیں آکھیا میرے مرشد دی دعا ہے۔ اگر تسی چاہتے ہو کہ مرتبہ تے مقام ملے تے اپنی ماں تے باپ کو دعا لیا کرو، اپنی ماں تے باپ دی قدر کر لو، ٹر جاون تے پتہ لگ دے۔ اے بڑی دے دن گزرے نا تو سب دیکھیا ہوئے گا سارے لوگ نویں کپڑے پا کے عید منا رہے سن، پر جنہ دے ماں پہ ٹر گئے نا وہ عید دی نماز پڑھ کے گھر نہیں سن گئے، وہ قبرستان گئے سن۔ سارے لوگ عید پہ منا دے سن تے وہ قبران تے بیٹھ کے پہ روتے سن، انہوں نے عید بھی عید نہیں لگی جنہ دے ماں پہ ٹر گئے نے۔ تو تسی چاہتے ہو نا کہ دنیا تے آخرت دا کو مقام تے مرتبہ ملے، اپنے ماں باپ دی قدر کر لو تے جوندیاں جوندے کر لو۔ گرامی قدر حضرات، میں اللہ دی بارگاہ چ آخر تے دعا گو ہاں کہ مرحوم محمد حنیف صاحب دی اللہ درجات دی بلندی فرمائے۔